الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمد بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دیں چلڑ لگیاں دلج پالے جگ مشکور کیا پوچھ دیں خدا کھیتی ٹھہدا جدا کھینی دل سہدا بھیرا آکھینی ککھ رہدا زبان مجبور کیا پوچھ دی شریعت وچ تا انسانے طریقت وچ عجب شانے فقط حکمیم درمیانے ہے ازلی نور کیا پوچھ دی جتھا ملکان دے پر جلے اتھوں پار تھی ولدے کنڈا حل دے پانی چل دے اجاں اشہور کیا پوچھ دی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم پیارے بزرگوں دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم کریم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ سادہ ای پاک محفل ذکر میلاد شریف مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرما پیارے دوستو تمہارے سامنے صدارت دی کرسی دے بہن والے فخر اہل سنت مجاہد اہل سنت پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا قبلہ پیر غلام شبیر احمد شاہ صاحب سعیدی دامت برکاتہم العالیہ تمہارے سامنے جلوہ فرمانے انہا محبوب دا دیداری کرو بیٹھے سبحان اللہ یا خدا میرے خیال تا سبحان اللہ اکھنڈ رواج گھاٹے حضور علیہ السلام درنگے ہوئے حضور قبلہ سے موجود ہیں انہیں کن پوچھو ایک والی سبحان اللہ جو کرو اللہ سے نیوے گناہ معاف کر نیوے درجات بلند تھی مندن نیوے نیکیا مل پندن آئے تا سارے اپا حضور سیندے عشق بیٹھو یا کہنا صحیح جڑا حضور سیندے عشق جائے آخری بندے تک ہاتھ ہوتے گا نہیں کرنا جڑا حضور سیندہ عاشق ہے جائے مزاق کی دیئے تو اپنی جاتے بیٹھا رہے نتا جائے حضور کی خاطر ہاتھ ہوتے
کتے حضور دکھاتے ٹوڈو قدم کتے آوت دکھے جو سنگھ کیڑا مزاق کتے بیٹھے تے کیڑا حضور سنگھ محبت جایا بیٹھے حضور سنگھ دے رنگے ہوئے اپنے سونے نبی سنگھ اپن کوڑے پھیلن نہیں آئے حضور سنگھ شانے والا محبوب آپ سارے کو ملا مر کتے آئے اتنا سارے بزرگ بیٹھو قبلہ سنگھ نے کنو پوچھو جیڑی زمین واٹر دے گل نال ہوئے اندر ریٹ زیادہ لگ دے ان دی قیمت زیادی ہوں دیئے میں آنکھیں واٹر دے نال ہوئے تیڑا قدر زیادہ ہے تیری قیمت زیادی ہے تے جیڑا مٹھے محمد دے ذکر چایا بیٹھا ہوئے ان دا قدر کیوں زیادہ کہنا ہو سے نبی سنگھ دے رنگے ہوئے جانے لے اللہ کئی کنو چنگے عمل کرویں دے تے چنگے نہ لوگا ڈھاگڑ ہوئیں دے اللہ انامیوں کو چنگا نصیب کرے حضرت خلیفہ ہارون رشید دا دور ہوئے تے ایک نوجوان کنو غلطی جو تھئی تے کاوڑ بادشاہ کو آئی وہ آکھے وہی کو پھانسی دے جو جائے ملے انتظام تھی گے پھانسی دے وانڈا ٹائم آئے انہیں پوچھے وہ نوجوانا اگر کوئی آخری خواہش ہوئی تب پوچھا سندری پوری کر سکتا وہ آکھے سنجھ اگر میری آخری خواہش پوچھ دو تو میری یہ خواہش ہے اس سامنے جڑا تخت تے بادشاہ بیٹھے میں کو ہوں تک کسی جو لو وہ اٹھی تے میرے ہاتھ میں چھت چامی لاوے چمبے و چمبارے ٹرین دا آوے پھانسی دے پھٹے تک پجاوے بل بے شک میں کو پھانسی چڑھا انہیں آکھے وگالا اے تو کیا منگ دی تو آکھے ہمیں کتنوں ماں ملو میں انہیں کنو خطا میں معاف کرا گھنا تو نفلی پڑھیں گو تے رب کو منا گھنا اے بادشاہ دے ہاتھ دے وانے تک ملنا چاہے وہ کسی کو جو ملے تے ہمیں نہ ملے یہ میں کو آنکھیں میں دبل میں خواہش پوری کر بادشاہ کنے خبر گئی ہے بادشاہ کے میاں کوئی گال نہیں ان دی موت دے کانڈے ہون مل گئے ان دے ہاتھ ملا مانے چھ میری شاہیت شارک نہیں اندہ گھننا کو جائے ملے نیگر کو گھنتے گھن بادشاہ اٹھی تے ہاتھ چھت پیندے چمبے لے چمبا دے چند قدم تکے نیگر رکھے ہاں سونا میں کوئی سوال کر سکتا وہ کہ حکم کر کیا سوال ہے تیرا وہ کہ سونا میں کو اے دسو جو چمبے و چمبا پاتے یارے نال ٹوریں دے یا دشمن کو نال ٹوریں بادشاہ کو آکھنا پہ گے یار دشمن کو دور ہتی دے چمبا تا ہمیشہ یارے نال دیویں دے آدھے سیاں والے چھک دی کہنوی ہاتھ چھاتی ملا میں چمبے تو چمبئی پا میں یاری پڑا میں تے وال پھاسے دے بھی چڑھا بادشاہ دے ذہن کبا لئیے آکے زمانے وہ نگارا تے کو پھاسی کنو رہی ہے یہ کامل فرمیندن وہ جڑا بادشاہ دے ہاتھ چھت پاوے بادشاہ دا پھاسے کنو کھڑا لہاوے تے جڑا عشق مٹھے محمد نال لاوے محبوب دا میلاد مناوے محبوب دے ذکر ٹھار ٹھار کے سبحان اللہ دے نعرے لاوے کانٹھا مٹھے محمد نال گنڈھاوے اجانی رب سی رحمت دے دریا نہ بہاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی